بسم الله الرحمن الرحيم. أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم. دلان دا اللہ پاک نے تقوی واسطے امتحان لیا. تمام اکابر جید علماء اہل حدیث، شہداء اہل حدیث کی تقاریر اور بیانات کا واحد چینل دعوت قرآن. جناب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم 0345 دے صحابہ پاک رضوان اللہ علیہ مجمعین، اے او لوگ نے جنہ دا امتحان لیا اللہ پاک نے قلوبہم للتقوی تقوی دے واسطے اونا دے دلان دا لهم مغفرة وأجر عظيم واسطے انہاں دے بخشش اور اجر ہے بڑا. سامعین محترم، اللہ احکم الحاکمین دی پر حکمت اور پر رحمت کتاب دے وچوں جس مقام زیشان دا ترجمہ میں اس وقت عام فہم خدا دا زبان دے نال پیش خدمت کیتا ہے، پہلے اس مقام دی پہچان فرما لینا. اے مقام عالی شان اللہ مالک الالام ذل جلال والاکرام دی پر رحمت کتاب دا چھبیاں سپارہ، سپارے دا رکو تیرواں، سورت دا نام سورہ حجرات، سورت دا ابتدائی مقام. اللہ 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 والو، میں اس وقت وقت دی نزاکت دے پیش نظر کسے تمہید تفصیل اور تطویل دی طرف نہیں جانا چاہندا. قبل اس دے کس مقام زیشان دے تحت کچھ معروضات اور گزارشات کرا، حسب عادت اے ضروری بات تو ساڈے گوش گزار کر لینا مناسب سمجھنا کہ جس وقت تک تو سانو اللہ کریم دیش کر دے اندر بیٹھن دی توفیق نصیب ہوئے اس وقت تک جا کے بیٹھنا، ہوش نہ بیٹھنا، ہم تن اور سراپا گوش بن کے کلام رحمان نو سننا، اٹھنا بیٹھنا نشست و برخاست بے توجہی بے التفاتی اور آوازاں دا آونا ٹیپ ریکارڈاں والیاں دا
باردار بے لطفی پیدا کرنا میں قطعاً اس دی اجازت نہیں دیواں گا. پوری محویت اور کامل استغراق دینا. عرشہ والے خدا دا قرآن سنو، مدینے والے مصطفیٰ دا فرمان سنو، اور عہد صحابہ دی شان سنو. اللہ تیرے حضور التجا اور دعائے کہ جو سنایا جائے جو سنیا جائے میرے سمیت اس دے اتے تمام سامعین نو عمل پڑا ہون دی توفیق عنایت فرما. اللہ الرحمان دے سچے قرآن وچوں جو مقام زیشان میں اس وقت تلاوت کیتا ہے میں کوشش کرانگا کہ اپنی معروضات نو ان الفاظ دے تحت محدود رکھا، اپنی گزارشات نو ان کلمات تے مرکوز رکھا. وقت قلیل ہے، مضمون شان صحابہ دا بڑا طویل ہے، اور مسلسل بولن دی وجہ تو اور اج دا سفر سارے دن دا اے دی وجہ تو طبیعت کافی علیل ہے. اس واسطے جلدی موقع دین دی میری دلیل ہے، اور اے وی وجہ کہ میرے بعد خطیب ملت دی بھی تقریر ہے. انشاءاللہ العزیز تواڈے نا جب تک عرشہ والے نو منظور ہویا کتاب و سنت دیاں باتاں ہون گیاں، اور توانو شمع رسالت دے سچے پروانیاں دا سچا تے صحیح تعارف کروایا جائے گا. اللہ الرحمان دے سچے قرآن وچوں جو مقام نے اس وقت تلاوت کیتا ہے اس مقام زی شان دے اندر اللہ عظیم و برتر نے امام الانبیاء حبیب خدا محبوب کبریا خیر الورا صدر الاولا شمس الزہا بدر الدجا مصدر مہر و وفا سرچشم صبر و رضا منبع رشد و خدا پیغمبر رب ارض و سما والی بتہا صاحب کعبہ کوثر او ادنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے یاراں دا وفاداراں دا جانساراں دا اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سنگیاں ساتھیاں دا یعنی صحابہ دا تعارف کروایا. اونا دی شان، اونا دا مقام، اونا دی فضیلت، اونا دی عظمت، اونا دی شرافت، اونا دی شان محبوبیت، میاں اونا دے مناقب، اونا دے محاسن، اونا دے مدارج اور اونا دے فضائل دا تذکرہ کیتا گیا ہے. تسی جس وقت میری زبان چو قرآن پاک دا اے مقام سنیا اور او دا ترجمہ سنیا تو فوراً تواڈے دلان دے اندر ایک خیال آیا ہونا کہ جناب اس مقام تے آج یہ پتا چلیا کہ خدا نے امتحان لیا. اور بولو خدا نے، گج کے بولو خدا نے امتحان لیا. یزدانی صاحب سانو یہ دسیا جائے کہ خدا نے امتحان
کنا گل ہے تمام اکابر جید علماء اہل حدیث شہدائے اہل حدیث اور نیا امتحان دا جس وقت چینل دعوت قرآن و حدیث سامنے لفظ آیا اصغر یزدانی تو پھر ایک اور سوال پیدا ہویا 5 7 1 1 کہ جنہ طالب علم دا امتحان لیا وہ طالب علم کس مدرسے دے جدو مدرسے دا تصور آیا تو پھر ایک اور سوال ذہنات دماغات اٹھیا جناب جدو مدرسے دے طالب علم نے سانو دسے آ جائے او مدرسہ کیڑا ہے کتھے لے جواب دیتا جائے گا سوال ایک اور اٹھیا جناب اے دسو اس مدرسے دا پڑھان والا کون ہے معلم کون ہے مدرس کون ہے استاد کون ہے جواب دیتا جائے گا بولو جواب ایک سوال اور اٹھیا جناب سانو اے دسو کہ اس مدرسے دے طالب علم نے نصاب کیڑا پڑھیا کتاباں کیڑیاں پڑھیاں جواب دیتا جائے گا ایک سوال اور اٹھیا جناب سانو اے دسیا جائے کہ اس مدرسے دے طالب علم دا جدو امتحان لیا تے پھر نتیجے وچ طالب علم پاس ہوئے کہ فیل ہوئے اج میں اللہ دے قرآن اور صحب قرآن دے فرمان نا اے ثابت کرنا اور طالب علم کون سا مدرسہ کیڑا سی انہاں دا معلم کون سی ارے نصاب کی سی انہاں طالب علم دا امتحان کنے لیا تے پھر پاس ہوئے کہ فیل ہوئے اے نتیجہ کڈ کے جانا ہے تے تسا سن کے جانا اسا تانوں سنا کے جانا نعرہ تکبیر بابا حبیب الرحمن یزدانی زندہ باد تکبیر اللہ تو امتحان لیا فرمایا ہاں ہاں میں امتحان لیا اللہ اے پوچھ دے نے حویلی والے جیڑے طالب علم دا امتحان لیا اور طالب علم کس مدرسے دے سن مدرسہ کتے وے ذرا پیار نہ محبت نہ قرآن سننا آواز آندی ہے مدرسہ پوچھنا میں تعارف کروانا اللہ تعارف کروا دیو فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکت مبارکا وهدى للعالمين اللہ مجمع دے سینے آنو اج قرآن دے نور نال منور فرما ان اول بیت وضع للناس للذی ببکت مبارکا وهدى للعالمين او مدرسہ جد طالب علم سن مکہ شہر دے اندر اس مدرسے دا نام ہے بیت اللہ اور بولو اس مدرسے دا نام ہے ذرا ٹھنڈے ہو جھوٹے گرم بڑے نے سچے ٹھنڈے بڑے اس مدرسے دا نام ہے بیت اللہ
صدقے جاواں اللہ او کتھے لے بے بکتا مبارکن اللہ بیت اللہ کتھے لے مدرسہ کیڑے شہر چے اے مدرسہ رحمانی ایک فاروق آباد چوڑ کالے ایک جامعہ محمدیہ گجرہ والے ہوئے اللہ ایک تعلیم الاسلام مامو کانجنے اللہ ایک جامعہ سریعہ جہل مندر ہے اللہ ایک جامعہ سلفیہ فیصل آباد اندر ہے اللہ اے مدرسہ کتنے فرمایا اللذی ببکت مبارکم یزدانی کلام ربانی پڑھ لے شہر دا پتا لگ جائے گا مدرسے دا پتا لگ جائے گا او مدرسہ مکہ شہر اندر للذی ببکت مبارکم وہد للعالمین سانو اے دسو اس مدرسے دے تالے دلماں نو پڑھان کون آیا معلم کون ہے مدرس کون ہے فرمایا هو الذی بعث فی الامیین رسولا منهم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمت ویعلمہم الکتاب والحکمت وإن كانوا من قبل لفی ضلال مبین حسن و جمال پہ گیا صاحب شرف و کمال پہ گیا پیغمبر بے مثال پہ گیا ساری کائنات کا سردار پہ گیا اللہ جی سانو پتہ لگ گیا مدرسے دا مدرس دا سانو یہ دسو اس معلم نے اس مدرس نے اینا تارے دلمانو آکے پڑھایا گی فرمایا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ کہو سبحان اللہ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ اور دوسرا مقام یہ قادر واسطے مدرس آیا ربنا وبعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم حکمتا اس پیغمبر نے اس معلم نے اس مدرس نے اس استاد نے اس مصلح اعظم نے اس مہربان تے مشفق استاد نے آ کے انہاں نوں نصاب پڑھایا رب دا قرآن سکھایا اپنا فرمان پڑھایا رب دا قرآن سکھایا اپنی حکمت تے سننے سکھائی اللہ یہ نصاب دا بھی پتا لگ گیا اسی یہ پوچھنا چاہنے ہاں امتحان پھر کنے لیا فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی اے یزدانی جڈا اچا مدرسہ جڈے اچی شان والے طالب علم سا
جنی اچی شان والا مدر سی اور جنی اچی شان والا نصاب سی اور اونی اچی شان والا انہوں دا ممتحن بھی آیا پرائمری سکول دا امتحان لین واسطے کوئی ہیڈ ماسٹر اتھو ہی آ جاندہ ہے میاں مڈل دا امتحان لین واسطے کوئی ضلعے چو آ جاندہ ہے ہائے ہائے میٹرک دا امتحان لین واسطے کوئی ڈویژن چو آ جاندہ ہے اور کالج دا امتحان لین واسطے کوئی شعبے چو آ جاندہ ہے یونیورسٹی دے طلبا دا امتحان لین واسطے کوئی مرکز دے وفاق چو آ جاندہ ہے صدقے جاوا یہ مدرسہ سارے مدرسہ چو آتا سی اور یہ شہر سارے شہروں چو آتا سی یہ طالب علم سارے طالب علم چو آتا سا یہ مدرس تمام مدرسین چو آتا سی یہ دا نصاب تمام نصابہ چو آتا سی اس واسطے ممتحن بھی تمام ممتحن تو آتا سی اس شہر دا نا پنڈ دا نا حویلی بہادر شاہ بہادر شاہ بزدلا والی گل نہ کرے بہادر شاہ میں ویکھنا ہوں بزدل کیڑا اور کن نے امتحان لیا کئی بزدلوں کا جی آواز نہیں آیا میں ویکھنا کوئی ہے کہ نہیں اور کن نے امتحان لیا اللہ نے امتحان لیا ربا تو امتحان لیا پھر ہوں اج فیصلہ لے رہا ہے کہ جنہ دا تو امتحان لیا تو دس پاس ہوئے کہ فیل ہو اور فیصلہ لوا کے نہ بولو مسئلہ مک جائے گا نا رب کہہ دے فیل ہونے تے آمننا رب کہہ دے پاس ہونے تے تینو مننا پہ ربا دس پاس ہو کے تے فرمایا یزدانی تو پاس فیل پوچھنا پیا میں انعام پیا تقسیم کرنا فیل نو کوئی انعام دیندا اور بولو جڑا فیل ہو جائے انہوں کوئی انعام دیندا اللہ تو انعام پیا وڑنا فرمایا ہاں ہاں کتھے وڑنا اولائک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم مغفرت واجر عظیم میں تے مغفرت دے سرٹیفکیٹ دے رہا تو پاس پھر پوچھنا پیا ربا اسی وزار چلنے ہاں ہور چلنے ہاں ہور چلنے ہاں حویلی بہادر شاہ دے سمے رسالت دے پروانے چاہتے ہیں کہ اج وزارت ہو جان اج بیان ہو جان اج انہاں دی شان دے اعلان ہو جان سنو ہن رب تہانوں دسنا چاہندا ہے کہ میں امتحان لیا کہ نبی دے شاگرداں دا لیا مصطفیٰ دے طالب علماں دا لیا اس مدرسے دے طلبا دا لیا تے ہن کی ہویا سنو ذرا اللہ انہاں نو پاس ہون دے سرٹیفکیٹ دین لگا تے پاس ہون دے بعد انعام منڈن لگا تمگے دین لگا اور تمگے کتے ایمان دے بولو کتے کتے اسلام دے کتے تقوی دے کتے طہارت دے کتے صداقت دے کتے شجاعت دے کتے عدالت دے کتے سخاوت دے اور تقوی دے رہا ہے ہائے میرا خدا انہوں نے کتے تمگے دے رہا ہے خدا دی قسم اٹھا کے کہنا کتے انہوں نے خدا تمگے دے رہا ہے کتے انہوں نے اسد اللہ کہہ رہا ہے کتے سیف اللہ کہہ رہا ہے اور میرا خدا انہوں نے میرا مصطفیٰ انہوں نے کتے صدیق کہہ رہا ہے کتے فاروق کہہ رہا ہے کتے انہوں نے ذوالنور دا تمگا کتے انہوں نے حیدر کرام دا تمگا اور کتے انہوں نے جنتی ہون دا تمگا کتے انہوں نے مومن ہون دا تمگا کتے انہوں نے جنا میرا خدا تمگا دے رہا سرٹیفکیٹ دے رہا تے بخش تے اپنی مغفرت دا دے رہا تمام اکابر جید علماء اہل حدیث شہدائے اہل حدیث کی تقاریر اور بیانات کا واحد چینل دعوت قرآن و حدیث پروپرائٹر محمد اصغر یزدانی رابطہ نمبر 03457111
5-9-6 سنو قرآن، قرآن سن لو، درد دل نہ سن لو، اپنے سینے منور کر لو، آواز آتی ہے ولکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اور تمگے ذرا گن دے جانا تے لطف لین دے جانا تے صحابہ دی شان پہچان دے جانا رب دا قرآن سن دے جانا مصطفیٰ دے فیصلے دے اتے آمن نہ کہیں دے جانا اور صحابہ دی عظمت دا فریرا حویلی بادشاہ وچ لہران دے جانا پروانیا نوٹ کرو سپارہ 26 میں کل جا کے میری خدا را اپیل ہے کہ تعصب دیا ان کا لا کے بالکل اپنے ذہن دماغ نو خالی کر کے اے قرآن دیا ایتا پڑھ لو اور پھر فیصلہ کر لو کہ خدا اتنے مومن کہہ رہا ہے تے کنہ نو کہہ رہا ہے مسلمان کہہ رہا تے کنہ نو کہہ رہا ہے راشدون کہہ رہا تے کنہ نو کہہ رہا ہے فائزون کہہ رہا تے کنہ نو کہہ رہا ہے مومنون کہہ رہا تے کنہ نو کہہ رہا ہے مفلحون کہہ رہا تے کنہ نو کہہ رہا ہے طائبون کہہ رہا تے کنہ نو کہہ رہا ہے عابدون کہہ رہا تے کنہ نو کہہ رہا ہے ساجدون کہہ رہا تے کنہ نو کہہ رہا ہے راکعون کہہ رہا تے کنہ نو کہہ رہا ہے اور مینا صالحون کہہ رہا تے کنہ نو کہہ رہا ہے امرون بالمعروف کہہ رہا تے کنہ نو کہہ رہا ہے اور بشر المومنین کہہ رہا تے کنہ نو کہہ رہا ہے سنو قرآن ولکن اللہ حبب الیکم الایمان اے میرے پیغمبر دے صحابیو اللہ نے تہاڈے واسطے ایمان نو پسند کر لیا ایمان نو قرآن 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 سن ولکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم اور تہاڈے دلاں نو ایمان دے نور نال منور کر دیتا مزین کر دیتا وغرہ الیکم الکفر والفسوق والعصیان اللہ فرماتے ہیں میں نبی دے صحابہ تو کفر نو دور کر لیا فسوق نو دور کر لیا عصیان نو دور کر لیا اولئک هم الراشدون پتا لگا پیغمبر دے سارے صحابہ مومنون بھی نے تے راشدون بھی نے راشدون بھی نے تے بولو مومن اور نہیں سمجھ آئی میں قرآن نہ سمجھانا ہے اگے قسمت تیری دا معاملہ سن لے دوسرا مقام آواز آتی ہے انما المؤمنون انما ترپ جو لوگ قوالیاں تے سبحان اللہ میں تسی قرآن دے کہہ دیو انما المؤمنون ہائے ہائے انما المؤمنون انما المؤمنون الذين آمنوا بالله ورسوله ثم لم يرتابوا وجاهدوا بأموالهم وأنفسهم في سبيل الله أولئك هم الصادقون پڑھی انما المؤمنون یقیناً ایمان والے وہ لوگ نے جڑے اللہ نال تے رسول نال ایمان لایا ہے ثم لم يرتابوا پھر انہوں نے شک نہیں کیتا شک وچ مبتلا نہیں ہوئے وجاہدوا باموالهم وانفسهم فی سبیل اللہ انہوں نے اپنی جانا مالاں دے نال رب دی راہ وچ جہاد وی کیتا ہے مولا فرماندے نے اولئک هم الصادقون
نہیں ناری ہے, نارا نہیں, نارا تکبیر اللہ شیران اللہ شیران زندہ رکھ, نبی دے پروانے نو زندہ رکھ اور نبی دے یاراں دے یاراں نو زندہ رکھ. سنو سنو مولا فرماندے نے اولائی قوم الصادقون, اتے آخیا مومنون, پہلی آت وچ آخیا راشدون. سن دے تمگے رب کی کہہ رہا ہے, اے سارے راشدون, اے سارے مومنون, اے سارے سواد بولو, اے پنگیاں نو رب کہہ رہا ہے, اچھی بولو, چرسیاں نو کہہ رہا ہے, ملنگاں نو کہہ رہا ہے, ترنگاں نو کہہ رہا ہے, چمٹے مارن والے نو کہہ رہا ہے, متارا چلان والے نو کہہ رہا ہے, گھنگرو پان والے نو کہہ رہا ہے, اور تمہیں دے مال نو کہہ رہا ہے. بولو رب کہہ رہا ہے, میرا خدا کہہ رہا ہے, تے نبی دے ستے یاراں نو کہہ رہا ہے, مستفا دے صحابہ نو کہہ رہا ہے. سنو سنو قرآن سنو, اپنے کلیجے ٹھار لو, یہ سپارا چھبی ہے, ہن میں جو پڑھ لگا میاں یہ سپارا نکل آیا گیارہواں سورت دا نا سورت توبہ, مومنون راشدون سواد. ہن سنو آواز آئی اتائبون, اتائبون, ہائے ہائے ہائے, اتائبون العابدون الحامدون نسائون الراجعون الساجدون الآمرون بالمعروف والله عن المنكر والحافظون لحدود الله وبشر المؤمنين. چٹھی تے کتاب اتاری روزے کروڑا رحمت نازل فرما, اللہ پیغمبر دے ساتھیاں دی جنہ دی شان بیان کیتی انہاں دی قبر تے لکھا رحمتاں دی برکھا برسا. پروانیا سارے الفاظ ذہن چ رکھو, آئے مومنون راشدون صادقون, اتے فرمایا مولا فرما دے اتائبون, میرے نبی دے سارے یار تائبون, العابدون, میرے پیغمبر دے سارے صحابہ العابدون, کہو سبحان اللہ, ہائے ہائے ہائے, سنو, الحامدون, اور لوگوں کے تک دے والے, میرے نبی دے سارے صحابہ الحامدون. اگے فرمایا اسائون, اور لوگوں علی بادشاہ والے, نبی دے سارے یار اسائون, اور راگعون, لوگوں, میرے پیغمبر دے سارے پروانے رکوع کرنے والے, اساجدون سجدے کرنے والے, الامرون بالمعروف معروفات دا حکم دین والے, والنہون عن المنکر منکرات تو روکن والے, والحافظون لحدود اللہ. رب دیا حداں دی حفاظت کرنے والے. فرمایا میرے محبوبا اس مدرسے دے طالب علم دیا معلما, وبشر المؤمنین, اے سارے پاس ہو گئے نی امتحان وچ, انہاں نوں جنت دے سرٹیفکیٹ دے دے. قرآن سمجھ رہے ہو, نبی دے صحابہ دی شان سمجھ رہے ہو, نہیں سمجھے اور میں سمجھاوا, ایک اور مقام سناوا, رب دا قرآن میں تواڈے تک پہنچاوا. اے جناب سپارا گیارہواں رکوع پہلا, آواز آتی ہے والسابقون الاولون, والسابقون الاولون من المهاجرين والانصار والذين تبعوهم باحسان رضي الله عنهم ورضوا عنه وعد لهم جنات تجري تحتها الانهار
الفوز العظيم. والسابقون الأولون والسابقون الأولون أتيت مؤمنون راشدون صادقون الطائبون عابدون صائرون راكعون ويتا فرمايا والسابقون الأولون من المهاجرين والأنصار من المهاجرين وال من المهاجرين وال کوئی بندہ کہہ سکتا سی کہ جناب اے مومن ہوں آخیا تے اسی بھی تے مومن ہوں نہیں آنا فرمایا ہوئے تسی ہن والے مومن ہوں مراد نہیں ہن والے مراد نہیں ہن والے مراد من المہاجرین والانصار من المہاجرین والانصار والذین تبعوہم تسی بھی آ گئے بے احسان اور پچھلے بھی آ گئے رضی اللہ عنہم ورضوا عنہ وعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذلک الفوز العظیم. میں رب راضی ان سارے تے میں رب میں رب راضی اور کعبہ دے خدا دی قسمہ چک کے میں کہنا جنہ تے رب راضی سارا جگ غصے پہ آئے انہاں دا کچھ بگاڑ نہیں سکدا. رب جنہ تے خوش ہو جائے زمانہ سارا غصے ہو جائے اور انہاں دا واضی ونگا کر سکدا نہیں کر سکدا. نہیں سمجھے آؤ سمجھا میں تانوں پیغمبر دے صحابہ دی شان سناواں تے قرآن دی آیتاں تے آیتاں سناواں. سن سن ایک مقام ہو اے سپارہ گیارہواں ہن سپارہ دسواں سننا اور پروانے سپارہ دسواں نکل آیا. اللہ میں تیرے قرآن تو سارا جب کول کماوا. سنو جا آواز پہ آؤں اللہ کے نرسول لیکن الرسول والذین آمنوا معه جاہدوا بأموالهم وأنفسهم وأولئک لهم الخيرات وأولئک هم المفلحون. لیکن الرسول والذین آمنوا معه والذین آمنوا معه جاہدوا بأموالهم وأنفسهم وأولئک لهم الخيرات وأولئک هم المفلحون. اللہ جی نہیں سمجھے ہو سمجھا فرمایا نہیں سمجھے سمجھاوا. محمد الرسول اللہ کہو صلی اللہ ہو سلامتی ہے جڑا مصطفیٰ تے درود نہ پڑے. محمد الرسول اللہ والذین والذین سب بولو والذین سجے پاسے والے والذین سامنے والے والذین ادھر والے والذین والذین ماؤ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعاً سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماهم فی وجوههم من بشر السجود ذلك
مثلهم في التوراة ومثلهم في الإنجيل كزرع أخرج شطأه فآزره فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما. جڑے نبی دے صحابی دا معنی سنگی تیرے بھی ساتھی حافظ صاحب دے بھی ساتھی یزدانی دے بھی ساتھی خطیب ملت صاحب دے بھی ساتھی امیاں تیرے بھی ساتھی میرے بھی ساتھی ضیاءالحق دے بھی ساتھی گورنر جیلانی دے بھی ساتھی اور ملنگ شیطانی دے بھی ساتھی میاں میرے ساتھی چنگے بھی مندے بھی انہاں دے ساتھی چنگے بھی مندے بھی اور میاں مفتی محمود دے ساتھی چنگے بھی مندے بھی اور میاں ساڈے علامہ صاحب دے ساتھی چنگے بھی ہو سکدا ہے مندے بھی گورنر جیلانی دے ساتھی چنگے بھی مندے بھی ضیاء الحق دے ساتھی چنگے بھی مندے بھی اور میاں ساریاں دے ساتھی چنگے بھی تے مندے بھی پر مینوں اس کتاب دے اتارن والے دی قسم ہے کہ مصطفیٰ دے ساتھی چنگے ہو سکدے نے مندے نہیں ہو سکدے. میرے مصطفیٰ دے ساتھی ایمان دے نے رب کعبہ دی قسم اٹھا کے کہنا زمین بدل جائے زمان بدل جائے فضا بدل جائے ہوا بدل جائے کائنات بدل جائے پر مصطفیٰ علیہ السلام. تمام اکابر جید علماء اہل حدیث شہدائے اہل حدیث کی تقاریر اور بیانات کا واحد چینل دعوت قرآن و حدیث پروپرائٹر محمد اصغر یزدانی رابطہ نمبر 0345711596. اے تو اج پہ انہاں دے تذکرے سننا نبی دے صحابہ نبی دے یاراں دے تذکرے تورات وچ نہیں انجیل وچ نے پتہ لگا کہ میرے مصطفیٰ دے صدیق و فاروق عثمان حیدر کرار دے تذکرے چرچے تورات وچ نے انجیل وچ نے اور موسیٰ کلیم اللہ دی زبان تے نے عیسیٰ روح اللہ دی زبان تے قسم اٹھا کے کہنا یزدانی انہوں دی شان بیان نہ کرے اور جنہ دی شان میرے مصطفیٰ دے ہون تو پہلے صحابہ دے پیدا ہون تو پہلے تورات بیان کر دی ہے انجیل کر دی ہے موسیٰ کلیم اللہ پر عیسیٰ روح اللہ کر دے اے قرآن ہے رب دا ذالک مثلہم نبی دے صحابہ دی شان ذالک مثلہم فی التورات و مثلہم فی الانجیل موسیٰ کلیم اللہ عیسیٰ روح اللہ ات شان والے عظمت والے نبی اے آیا انہاں دی عظمت نبی دے صحابہ دا احترام انہاں دا ادب جنگلاں دے درندے بھی کر جنگلاں دے گج کے بولو جنگلاں دے کوئی درندہ جڑا ہوئے نہ بولے تسی تے بولو جنگلاں دے در
تقسیم دے بھی کردے نے کیویں کردے نے مشکات لیا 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 حدیث دا ذخیرہ لیا حضرت سفینہ رضی اللہ تعالی انو فرماندے میں ساتھیاں نال گیا لشکر نال گیا بچھڑ گیا علیحدہ ہو گیا چلدا چلدا راہ پل گیا تے جنگل تے چلا گیا جنگل وچ گیا تے دورو مینوں جنگل دا شیر ویکھ کے داردا رہیا چنگاردا رہیا جدوں میرے قریب آیا تے میں آکھیا جنگل دیا شیرا کن کھول کے سن لے اکھاں کھول کے تک لے انا صاحب رسول اللہ انا صاحب رسول اللہ صاحب اصحاب صاحب صحابہ او جمع او واحد انا صاحب رسول اللہ او جنگل دے اشیرا خوش کر کے سن لے قدمیں اگے نہ پٹی میں تے مکی مدنی سرکار دا صحابی ہوں کیوں انا صاحب میں تے مدنی سرکار دا صحابی ہوں انا صاحب رسول اللہ میں مصطفیٰ دا صحابی ہوں حدیث اندر موجود ہے جدو شیر نے ویکھیا سنیا یہ تے مصطفیٰ دا صحابی ہے اور جڑا کھان آیا ہے وہ پاسبان بن گیا جڑا حملہ کرنا آیا ہے وہ چوکیدار بن گیا اور جڑا دشمن آیا ہے وہ سجن بن گیا اور جڑا دشمن بن کے آیا وہ پہرے دار بن گیا فرماندے نے شیر کدی سجے ہوندا ہے کدی کھبے ہوندا ہے کدی اگے جاندا ہے کدی پیچھے جاندا ہے جدھروں خطرہ محسوس کردا ہے میرا دفاع کردا ہے جدھروں خطرہ سمجھدا ہے میرا ڈیفنس کردا ہے سارے جنگل وچ نہریاں چاکریاں نوکریاں کردا جاندا ہے جدھروں جنگل دی سرحد آندی ہے فرماندے نے کعبہ دے خدا دی قسم ہے مینوں شیر انج ودیا کردا جویں مہماناں نوں میزبان ودیا کردے نے جس دم شیر اٹھایا پنجا جس دم شیر اٹھایا پنجا طاقت رہی نہ کاری میں اصحاب رسول اللہ دا اتنی بات سنائی قسم خدا جی قسم خدا جی جس ویلے سونا نام سنا الٹا شیر سلامی ہو کر قدم دے ولایا قسم خدا جی جس ویلے سونا نام سنا الٹا شیر سلامی ہو گر قدم دے ولایا وہ اتنا دب درندہ کیتا حویلی بہادر شاہ لیا اتنا ادب درندے کیتا سن کر نام گرامی اتنا ادب درندے کیتا سن کر نام گرامی الٹا آن قدمہ وچ گریا جنہیں مرید سلامی میں دس رہا صحابہ رضی اللہ عنہ اجمعین
اور پاک باغ لوکاں دی جماعت ہے جنہاں دا ادب جنگلاں دے موزی درندے کر دے شیر کر دے نے بیڑے کر دے نے نیاں بغیار کر دے نے چیتے کر دے نے پتہ لگ جے نبی دا یار خدا دی قسمیں دشمن سجن بن جاندے دشمن درندے سر چکا دیندے نے اللہ جنہ دی شان جنہ دا احترام جنہ دی توقیر جنہ دی تازی جنہ دی تازی جنگلان دے درندے کر دینے اللہ شانو بھی اونا دی تعظیم کر دی توقیر کر دی توفیق عطا فرما نہیں سمجھے آؤ سمجھانا نہیں سن پائے آؤ سنانا نہیں اتھے پہنچے آج میں پہنچانا والذین ماہو او لوگ جڑے نبی دے سنگی جڑے نبی دے ساتھی نے ساتھی تے بڑے 313 وی ساتھی 1200 وی ساتھی او 1400 حدیبیہ والے وی ساتھی تے 10000 فتح مکہ والے وی ساتھی لاکھ سوا لاکھ میدان عرفات والے بھی ساتھی اور 1,40,000 ساتھی ہی ساتھی والذین معہو کرنا ایک ساتھی دا ساتھ دسن لگا ایک رفیق دی رفاقت سنا لگا ایک سنگی دی سنگت سنا لگا جیڑا سفر وچ نال حضرت ہائے مکہ وچ مدینے وچ تین راتاں غار وچ اج مزار وچ وی اور کل خدا دے دربار وچ وی نال والذین معہو صدیق تیریاں مائیتاں تو صدقے تیریاں رفاقتاں تو صدقے میرے آقا دی زندگی دے سفر دو تاریخی سفر تے بڑے تاریخی سفر دو ایک سفر معراج دا ایک سفر ہجرت دا معراج دے سفر تے جانے اللہ سفر بڑا طویل ہے بڑا دراز ہے اللہ کوئی ساتھی چاہیدا فرمایا محبوبہ گھبرا نہ معراج دے سفر دا ساتھی جبریل ہے او بولو کون ہے جبریل ہے آ گیا درے مصطفیٰ تے آ گیا جبریل سفر لمبا کوئی سواری آندی آقا سواری برا کے آقا سواری برا اور صدقے جاواں سفر جدو ہجرت دا پیش آیا اللہ سفر طویل ہے مسافت بعید ہے سفر پرخار ہے وادی کٹھن ہے کوئی ساتھی چاہیدا محبوبہ کبرانا معراج دے سفر دا ساتھی جبریل ہے ہجرت دے سفر دا ساتھی صدیق آ جائے گا فرمایا معراج دے سفر دا ساتھی آپ آیا ہجرت دے سفر دے ساتھی دے دروازے تے آپ جاؤ اور دے دروازے تے آپ جاؤ معراج دے سفر دا ساتھی تیرے دروازے تے آیا اور ساتھی دے دروازے تے تو چل کے صدیق سفر تے جانا ہے کوئی سواری تیار کیتی آقا جبریل براق لے کے آیا تے جے سواری دی لوڑ پئی تے صدیق سواری آپ بن جائے کندھے صدیق دے
تمام اکابر جید علماء اہل حدیث مینا اہل حدیث کی تقاریر اور بیانات کا وجود میرے مصطفیٰ دا قرآن و حدیث سواری شدیق بن گیا سواری مصطفیٰ بن گیا رابطہ نمبر نہیں سمجھے جڑا معراج دے سفر دا ساتھی بنیا اور روم نے لکھیا رحمت اللہ علیہ میں مسنی دی اندر انہیں توڑ تک ساتھ نہ دیتا توڑ تک ساتھ نہ دیتا یہ جڑا جناب ہجرت دے سفر دا ساتھی بنیا سب کے دعوا کرو نال تو رہا غار چ نال رہا سفر چ نال رہا حضر چ نال رہا مکے چ نال رہا مدینے چ نال رہا بدر چ نال رہا احد چ نال رہا خندق چ نال رہا خیبر چ نال رہا حدیبیہ چ نال رہا فتح مکہ چ نال رہا حنین چ نال رہا تبوک وچ نال رہا اج قبر وچ نال ہے حوض کوثر تے نال ہوئے گا جنت وچ نبی دے نال ہوئے گا خدا دی قسم اٹھا کے کہنا جنت وچ نال ہوئے گا کیوں ہوئے گا اور کیوں ہوئے گا قرآن وچ نال ہے قرآن وچ اچھی بولو قرآن تسا کہنا کتھے نال ہے کتھے نال ہے اولئک الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا نبیین والصدیقین پتہ لگا قرآن وچ پہلا نمبر مصطفیٰ دا دوجا نمبر میرے صدیق دا پہلا نمبر مصطفیٰ دا دوجا نمبر اور کتھے کتھے رب نے کہہ دیتا دوجا نمبر صدیقہ تیرا ہے سان یسنین اتھے ہو برف دیو گولیو سان یسنین از ہما فل سارے نہیں بولے سان یس نئی از ہما فل از یقول لصاحب لا تحزن ترجمہ تو کہا تو میں سننا چل میں کرنا تو سن اذ یقول لصاحبی سان یسنئین دوسرا دعاں دا ترجمہ صحیح ہے بابا جی یزدانی صاحب دوسرا دعاں دا اذ ہما فی الغار اور دس ہا غار وچ کون سی علی مرتضیٰ صاحب علی تو صفدر ہے علی تو حیدر ہے علی تو شیر ببر ہے علی تو فاطمہ دا شوہر ہے علی تو حسنین دا پتر ہے تیری شان میرے سر متھے تے نہ پوچھنا از ہما فی الغار غار وچ دوجا کون سی دس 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 پچھ کے دس پڑھ کے دس اور ساری جہان دیا کتاباں پھول کے دس میری اپنی پڑھ کے دس از ہما فی الغار قرآن کو لو پوچھے تفسیر کو لو پوچھے از ہما فی الغار غار وچ مصطفیٰ نال دوجا کون سی اور منو کعبہ دے خدا دی قسم ہے سارا جہان ٹکول لو گے میرے وہی دے بغیر غار چ نہیں کو لگے ایک مصطفیٰ ہے دوجا صدیق ایک مصطفیٰ ہے دوجا گج کے بولو دوجا صدیق ہے ہما فی الغار اللہ حویلی بہت صاحب والے پوچھ دے نے غار وچ مصطفیٰ ہو سکدا دشمن نو لے کے چلا گیا ہے کون سی فرمایا اے ذل قول نے صاحب ہی اللہ یہ ہو سکتا کسی ویلے دس
دشمن لے کے چلے گئے ہون گھر وچ کون سی یقول لصاحب ہی اے یزدانی کلام ربانی فیصلہ کر دے گی اے یقول لصاحب ہی او دشمن سی لصاحب ہی یار بھائی کر یار مانا چلنا کر صاحب کا مانا تو کر اے یقول لصاحب ہی جدو نبی اپنے دشمن نو کہہ رہا سی ابلو مانا اس یقول لصاحب ہی جدو نبی اپنے مخالف نو کہہ رہا سی بولے صحیح ہے اس یقول لصاحب ہی جدو نبی اپنے زاری نو کہہ رہا سی او غلط ہے کہ صحیح ہے بولو اس یقول لصاحب ہی او جدو نبی اپنے دشمن نو کہہ رہا سی صحیح ہے مولا اللہ تیرے صحیح نہیں کی مولا فرمایا یزدانی او مولا سنا جڑا مصطفیٰ نے اپنے یاراں نو سمجھایا اس یقول لصاحب ہی جدو نبی اپنے یار صدیق نو کہہ رہا سی قرآن ہے قرآن ہے قرآن ہے قرآن ہے زبان حبیب الرحمن اے مصطفیٰ دا سنگی ساتھی سفر دا ساتھی حضر دا ساتھی غار دا ساتھی مزہ غارت سپر دے ڈنگ کھان والا ساتھی امیاں سپر دے ڈنگ کھا دے مصطفیٰ دی خاطر دشمن نے نہیں کھا دے نبی دے سجن کھا مینو یاد آیا اچھا یہ دسو کہ اے جی غور وچ تے لے گئے تے اتھے جا کے صدیق نے شور پا دیتا تاکہ کافروں نو پتہ لگ جائے اور سجنا پیارے ہیں مترا غار وچ جی جا کے پانا سی شور تے گھروں نکلنے ہی پا دے تے تسی ایں مکان دا محاسبہ کر کے کھلوتے ہو تے آ جے بستر تے علی مرتضیٰ غار وچ میرے صدیق نبی دے با وفا تے بابا جی آندے نے غار اندر سن بہت سوراخ اندر پہلو گئے آقا نو باہر کھڑا کیتا آقا ذرا باہر ٹھہر جاؤ اندر میں جائزہ للہ اندر گئے کھڈا سوراخ دیکھے تے کپڑا پاڑ پاڑ کے اپنی چادر لا کے کپڑا پھاڑ پھاڑ کے سارے سوراخ بند کیتے غار صاف کیتی پدری کیتی برابر کیتی نشیب و فراد برابر کیتے دو سوراخ رہ گئے تے کپڑا مک گیا تے میرے صدیق نے دو آگے اپنی ہڈیاں دے لیا آقا اندر تشریف لیاؤ آقا تشریف لے گئے تے آقا تھکے رات دا سناٹا سب تیرو تاریخ ہے تو آواز دار کیتا ہے تو میں نہیں تھکیا پر آقا تسی آرام کر لو تو غلام پہرا دے رہے میرے آقا صدیق دے ایتھے لیٹ گئے سر رکھ کے گود صدیق دی سر مصطفیٰ دا اے آخو سبحان اللہ گود دشمن دی تو بولو گود دشمن دی سر مصطفیٰ دا اے دشمن نو گھروں لے کے ترے نے دشمنوں دے گھیرے تو نکل کے گود میرے صدیق دی سر مصطفیٰ دا او گود جناب مرید دی سر پیر دا آقا سونگ ہے او بولو آقا ایک گل محبت نہ پوچھنا پیار نہ پوچھنا آیا لڑائی نہیں جھگڑا نہیں میاں شور نہیں گوگا نہیں سب ستم نہیں تبرا بازی نہیں لان تان نہیں کیچر اتھالن نہیں آیا رگیدر نہیں آیا دباڑ نہیں آیا لڑان نہیں آیا میں محبت نہ پوچھنا آیا کہ دشمن دی گود وچ نیند پیندی ہے بولے آج کرو اور دشمن دی گود وچ نیند پی جاندی ہے آقا سونگ ہے میرے آقا اچھی بولو آقا آقا صدیق دی گود وچ سونگ ہے جے دشمن دی گود وچ نیند پی جاندی ہے ضیاءل حق نو آکھو اندرا گاندھی دی گود وچ نیند پائے ایک راز کڈ کے وکھائے دشمن دی گود وچ نیند پیندی نہیں پیندی یا کوئی صحابہ دا دشمن میری گود وچ راز کڈ کے وکھائے
اور دشمن کی گود وچ نیند پیندی نہیں پیندی صدیق دی گود دے سر مصطفیٰ دا ہے صدیق بستر نے آقا اتے لیٹ گئے نے نیندا آ گئی ہے نیندا کالے ناگ نے ویکھے آئے دونوں کٹھے نے انہوں چنگے نہ لگے چنگے نہ لگے انہیں ڈنگ ماریا صدیق نے سی نہیں کیتی اٹھیا نہیں رولا نہیں پایا چیخا نہیں ماریا ہلیا نہیں اور منو پیڑ ہندی ہے تے ہوئے ڈنگ وجدا وجے مصطفیٰ بیدار نہ تے نبی بیدار نہ ہوئے اتھرو گرے آقا دے چہرے تے گرے اور صدقے جاؤ کربو بلا چ میرا مولا حسین رولے آسو ریت تختی تے گردے میں مدینے اندر علی مرتضیٰ ہوئے آسو گلیاں بازار چ گردے میں اور صدقے جاواں میرا صدیق روے تے آسو چہرہ مصطفیٰ تے گردے اٹھے ٹھنڈے لگے نا آسو آقا اٹھے تے فرما دے نے بابا جی گار اندر سن بہت سوراخ جو جو نظریہ چادر پاڑ صدیق پیارے ساریاں بند کرایا ڈنگ کیتا سپ ابو بکر نو میرے وال تک ڈنگ کیتا سپ ابو بکر نو ہنجو گئیاں جاری قطرے گرے نبی دے مکھ تے قطرے گرے نبی دے مکھ تے جاگ اٹھے اکباری کیا دیکھن وچ گریا زاری دوست در در جانا نال محبت ابو بکر پوچھ نبی روانا میرے صدیق کی گل ہے کیوں رو رہا ہے میرے صدیق ان کر کے اپنی اڈی تاں کردے نے تے عرض کردے نے محبوبا او سپ نے ڈنگ ماریا سپ نے ناگ کالے نے ڈنگ ماریا اڈی تو وجا خدا دی قسم ڈنگ سپ ماریا میرے صدیق نو ماریا زہر پھیل گیا آقا نے فرمایا او ڈنگ مارے میں تیرا علاج کروں پتہ یہ لگا کہ دشمن صدیق دا گالیاں جدوں کردا ہے دفاع خدا کردا ہے او دا مصطفیٰ کردا ہے صدیق تیری ہوئے گی تھک مصطفیٰ دا ہوئے گا اللہ ایک چوک اگے ہی لگا لگنا جا کے خیبر فرمایا اکھ تے لگنا ہے اے اڈی تے لگ گیا اللہ گل کی ہے یہ تھوک علی مرتضیٰ دی اکھ تے لگدا ہے صدیق دی اڈی تے لگدا ہے فرق کی ہے فرمایا یزدانی جیڑا فرق اکھ تے اڈی دا ہے او شام صدیق تے علی دا ہے جیڑا فرق شان دا اکھ تے اڈی دا او فرق صدیق دی شان تے علی مرتضیٰ دی شان دا اللہ اللہ مصطفیٰ دے ہاں تے خدا دے ہاں تے قرآن دے ہاں تے صاحب قرآن دے میرے بھائی ساتھ دتا غار وچ ڈنگ کھادے صدقے جاوا قربان جاوا اگے گئے تے جتھوں ننگ دے گئے رنگ لان دے گئے رات جاندیاں نا ایک امی مابد مائی سی اوہدا ڈیرا آ گیا تے آقا علیہ الصلوۃ والسلام تے میرے صدیق
رضی اللہ تعالی عنہ پیاسے بھکھے نے کئی دن دا سفر ہے. تمام اکابر جید علماء اہل حدیث شہدائے اہل حدیث کی تقاریر اور بیانات کا واحد چینل دعوت قرآن و حدیث. پروپرائٹر محمد اصغر یزدانی. رابطہ نمبر 0345711596. آقا فرماتے ہیں میرے صدیق امائی ام مابت خدا نا ہے اینو کہو بی بی کوئی کھان بھی نو آئے کر دے اے مسافران دے تے میرے صدیق پوچھ دے میں بی بی کو کھان پی نو آئی تے مائی چیرے وین دیئے آقا دا بھی نورانی تے صدیق دا بھی تے مائی چیرے تک وین دیئے ہائے میری قسمت ایڈے خوبصورت سونیا شکلا والے مہمان کدی میرے گھر جمن تو لے کے آج تک آئے ہی نہیں پر میری قسمت میرے پاگ میرے نصیب گھر کھان بھی کچھ نہیں تے پین کچھ نہیں. آقا فرماندے نے صدیق مائی نو آکھو کہ بکری بجی ہے وہ دودھ چو کے پیا دے آقا دے کہن تے میرے صدیق عرض کردے نے آقا کہہ دے نا فرمایا کہہ دے فرماندے نے مائی اور بکری چو کے تمہیں دودھ پیا تے مائی آندی ہے وے مہمانو پیارے مہمانو او بکری دودھ دین والی واہ بن ہو گئی ہے دودھ دین والی او دودھ نہیں دین والی دودھ دین والی خامت چران گیا ہائے. آقا فرماندے نے مائی سانو چون تے دے نا تے مائی آندی ہے تہاڈے چہرے ویکھاں تے بڑے سونے نے گلاں تہاڈیاں عجیب نے میں نیاں دودھو مٹھی بجی ہے دودھ دیندی نہیں تسی آندے ہو دا ہی پینا تے چلو پھر او بجی دے پی لو او بجی دے پی لو. ہائے نبی گھر ہو تو ایسا اوابیو تانو ہے پیر مبارک لوکاں دے پیر جتھوں ننگ جاندے نے پھولیاں دے دانے مکا جاندے پکے فصل مکا جاندے نے اور میرا آقا وابیو تو اڈا بھی ہائے ہائے ہاتھ لگ گیا ہے سکے ہرے سکے اوچی بولو سکے اور میرا پیر دیکھ میرا پیر تنو مخاوا تھنو ہاتھ لایا سکے تھنا والی دودھ پر بیٹھی مائی صدیق فرما دے مائی کو پانڈا ہے ہی لیا مائی سمجھا کو تار نکل آئی ہونی ہے تو نکی جی کولی لے کے آئی او کولی پر گئی کولی صدیق فرماندے نے مائی ایک ہور برتن لیا ایک ہور گلاس لے آئی وہ بھی مائی سمجھا گل بن گئی ہے پھر پجی پجی گئی ایک منڈل لے آئی ایک پتیلا لے آئی وہ بھی ہور مائی برتن لیا سارا گھر دے برتن کولیاں پیالیاں اور میاں پتیلا کا منڈل بالٹیاں لے آئی سارے پر گئے دودھ مکدا ہی نہیں بھابیو تہاڈے پیر دا ہاتھ لگا دودھ مکدا نبی دا معجزہ ہاتھ مصطفیٰ دا قدرت خدا دی ہاتھ مصطفیٰ دا بولو قدرت ولی دی کرامت ہے ہاتھ ولی دا قدرت رسول والے خدا دی وہابی ولی مندے نے نبی مندے نے کرامت مندے نے معجزات مندے نے تو آنا بھابیاں چ ولی نہیں میں تے آنا ہندے ہی ولی بھابی ہے وہ ہندا ہی ساڈے مشرک ولی ہندا گل کے نہیں بولے مشرک ولی ہندا جنتی ولی ہندا تے پھر وہابی رہ گیا پیچھے وہابی ولی نہیں تے کوئی ہو سکتا سنا ناٹ کرو دودھ دودھ ہو گئے ہائے بابا جی آندے نے کر کے منزل کے جگہ پر پہنچیا نبی حکامی رستے اوپر تمبو اندر ڈٹھی ایک زنانی انہیں محبت اس نام بتاو انہیں محبت اس نام بتاو سی مسکین نمانی کر دے اندر
اندر بکری بجی لاگر درگر جانی خدا دی قسمے دودھ دودھ ہویا دودھ دودھ ہویا ایک سال دودھ نہیں دیتا دو سال دودھ نہیں دیتا پنج سال دودھ اور دس سال دودھ پندرہ سال دودھ اور بابیاں دے پیر دے ہاتھ لگے رہے نا نیسی ردیاں کتابوں چ پڑھیا بکری اٹھارہ سال زندہ رہی تے اٹھارہ سال دودھ دیندی رہی بابا جی کہندے نے چھڈ گئے سب تنگی فاق چھڈ گئے سب تنگی فاق برکت شاہ برار سارا ٹبر دودھ پیا پیڑے اور گزرے سال اٹھارہ صدیق دا پیا نعرہ تکبیر خدا مصطفی زندہ باد آیا تانو میں ذرا سنا دیاں اس مہاجر دی ہجرت سنا گا ایک مصطفی ہے دوجا میرا صدیق آیا سنا فرماندے نے مدینے گئے ایتھوں مدینے گئے اگے ہر گھر تیاری ہے کہ آقا آ رہے نے صدیق آ رہے نے صدقے جاوا قربان جاوا نکیا نکیا بچیاں چھتاں تے چڑیاں نے تالا البدر والے نا میں سنیات لے دائی واجب شکر والے نا مابا اللہ دائی ہر گھر وچ خوشی تیاری تے دو میاں بی بیٹھے نے وہ آندے نے آقا آ رہے نے صدیق آ رہے نے تے ساڈے گھر کوئی تیاری نہیں تے خامد جنا ہے ابو ایوب انصاری ابو ایوب وہ ڈل پیا اکھاں بہ گئی دل پھس گیا آندا اللہ والیے اسا غریباں کی تیاری کرنی ہے گھر تے ڈنگ آٹا کھان نوں نہیں تے بیوی آندی ہے پھر امیراں میراں وال نبی تر جائے گا فرمایا دارا کر تر جائے گا اسی غریب پھر بیٹھے رہاں گے گھر ہائے ہائے تے خامد نے ایک گل کہی جڑی سونے دے پانی نال لکھن دے قابل ہے خامد آندا نی کرما والیے میری ایک گل سن لے غریب دی میرے حالات تو تو واقف ہے جے تے جگاں دے پیر تے صدیق نو پیار ہویا امیراں نال دولت منگا نا جے سب سرت نال منا لا اور جے انہاں نو پیار ہو امیراں نال تے ساڈی واری ہوئی نہیں تے جے نبی نو پیار ہویا غریباں مسکیناں نال ساڈے بغیر نبی دوجے کر جانو ہی نہیں خامد آندا وہ آدھی اچھا پھر جی یہ گل ہے تو پھر سان امید رکھنی چاہیے میاں بیوی کا مکالمہ بابا جی کہیں دے میں ہائے ہائے مائے بیوی آدھی ہے بیوی اپنے خامد نو آدھی بیوی اپنے خامد نو آدھی ہے آپ ہر گھر آپ آپ تیاری کیتی کل امیرا کرنا امید جن گرا روشن بدر منیرا سی مسکین ایوب انصاری او مہاجر تے انصاری من المہاجرین والانصار من المہاجرین والذین تبعوهم بإحسان رضی اللہ عنہم وارضوا وعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم سي مسكين أيوب أنصاري دي مقبول روانا جس دے جہان وچ مدینے عاجز ہور نمانا تے کپڑا اڑنا کار ہمیشہ جلایا
تو مبارک ہوئے جلائے انساہی کپڑا اڑنا کار ہمیشہ اس محبوب غفاری ادب اس دی خدمت اندر اور بیوی عرض گزاری بیوی آدھی ہے شوقوں شہر مدینے اندر عجب تیاری ہوئی سد افسوس تیرے دل اندر فکر خیال نہ کوئی تے کہہ لگا دردا جو کیوں کر کہہ لگا دردا جو کیوں کر ریس کرا زردارا کردال سب معلوم تینوں جنہیں وقت گزارا اندر ہوئے تو زور لگا شان سنگار وخا تیرے کارن سچی بات سنا جے تو دولت زر منظوری نہیں اساں ڈوئی تج شام سکینا تیرے راضی ساڈے باج نہ کوئی جنہیں پوری زندگی گزاری مصطفیٰ دے اشارے تے گزاری اور پوری زندگی گزاری تے پیغمبر دے دوارے تے گزاری سفر دا ساتھی حضرت دا ساتھی قبر دا ساتھی میاں راہ دا ساتھی مزار دا ساتھی بدر دا ساتھی اوہد دا ساتھی خندق دا ساتھی آیات الخالا خبر دا ساتھی حدیبیہ دا ساتھی فتح مکہ دا ساتھی حنین دا ساتھی تبوک دا ساتھی او میاں دنیا دا ساتھی حسر دا ساتھی حوض کوثر دا ساتھی تے مصطفیٰ دا جنت دا ساتھی انہاں دے چرچے انہاں دے تذکرے انہاں دی عظمتاں انہاں دی فضیلتاں انہاں دے مراتب انہاں دے محاسن انہاں دے مدار انہاں دے فضائل میرا خدا بیان کردا ہے خدا دا مصطفیٰ بیان کردا ہے رب العالمین دا قرآن بیان کردا ہے رحمت للعالمین دا فرمان بیان کردا ہے میاں راتاں مک جان گیاں صحابہ دی شان مک سکدی مہینے مک جان گے صحابہ دی شان مک سکدی سال سال مک جان گے مسمع رسالت دے سچے پروانے دی شان مک سکدی خدا دی قسم مک نہیں سکدی خطیب ملت تشریف لے آئے نے مضمون بڑا طویل ہے وقت بڑا قلیل سی میں ان الفاظ تے اکتفا کردا ختم کرنا یا زندہ صحبت باقی اللہ نے منظور ہویا تو خادم پھر کدی خدمت حاضر ہو جائے گا دعا کہ اللہ پاک ملو تے توانو اپنے قرآن صاحب قرآن اور صاحب قرآن دے سچے یاراں دی شان مقام عظمت سمجھن دی توفیق عطا فرمائے